بھائی بھائیاں دے دردی ہاں۔ ہائے۔ بھائی بھائیاں دے دردی ہوندے، بھائی بھائیاں دے درد ونڈاؤندے، تے بھائی بھائیاں دیاں باہواں پیو سراں دے۔ کملیو تاج محمد تے ماواں ٹھنڈیاں ٹھنڈیاں چھاواں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اج اسیں بروز جمعرات چوہدری ملک رفیق صاحب دے ڈیرے دے اتے فاتحہ خوانی واسطے اسیں بیٹھے ہوئے ہاں اور آیا ملک حنیف صاحب اوہناں دے چھوٹے ویر نیں، اوہناں دے نال وی اوہناں دے ملک رفیق صاحب دے چھوٹے ویر بیٹھے نیں۔ ایس پاسے وی، میرے کھبے پاسے وی ملک رفیق صاحب دے ایہہ تنے ویر ایس ٹائم بیٹھے نیں۔ باقی برادری اور جنے وی اس غم دے وچ شمار نیں، جنہاں نوں چوہدری رفیق صاحب دا اس فانی جہان توں جان دا غم ہے، اوہ ساڈے ملک صاحب دے غم دے وچ شریک نیں اور فرمائش کیتی ہے کہ الوداعی آخرت دے دو دو بند جیہڑے نیں میاں صاحب دے کلام دے وچوں، اوہ تسیں تجویز کر کے تناں بندیاں نے، ملک حنیف صاحب دا تے بندا ہی، کیونکہ اوہناں دے ویر نیں، اوہناں دے چھوٹے ویر نیں، تے ساری دنیا واسطے پڑھدے پھردے نیں تے بھرا واسطے کیوں نہیں پڑھنا؟ ہیں؟ تو اسیں وی اوسے طرح ہی، میرا تے بھرا سی اوہ، میرا اوہدا بڑا اک تعلق سی، میرا قدیم توں 20-25 سال توں میرا چوہدری رفیق نال اک محبت سی۔ تے اج میں صبح توں لے کے شام اج تک بیٹھا واں۔ تو ایہہ نال جیہڑے نیں میرے دلبر نوشاہی صاحب تے میں سید رفاقت علی شاہ جناب دی نذر، میں ملک حنیف صاحب نوں کہواں گا، ہیں، کہ تسیں کلام میاں صاحب دا نذرانہ ہے چوہدری اپنا رفیق صاحب دے ایصالِ ثواب واسطے پیش کرو۔ میاں صاحب فرماؤندے نیں کہ انسان اکو گھر دے وچ رات وی اوتھے، دن وی اوتھے گزاردا اے، تے جدوں اللہ نوں پیارا ہو جاندا، کدی کسے نے آکھیا کہ ایہنوں رکھ لئیے؟ نہیں۔ تو میاں صاحب دی گل مٹی، سرکار فرماؤندے نیں، جس گھر ساری عمر گزاری، ماشاءاللہ۔ اک رات نہیں ملیا رہنا۔ کجھ دن تینوں یاد کرن گے، فیر نام کسے نہیں لینا۔ ایہہ دنیا اک مسافر خانہ، تے ایتھے نہیں جے بسیرا جس گھر دا، کملیا مان کریں نیں، تے نہ تیرا نہ میرا۔ تے سئیاں نال میں کھیڈن گئی آں، سئیاں نال میں کھیڈن گئی آں، تے بھج پئیاں نیں ونگاں۔ تے ماں ہوندی او مینوں آپ چڑھاؤندی، تے باپ کولوں کی منگاں۔ ماں ہوندی، ہوندی۔ او مینوں آپ چڑھاؤندی تے باپ کولوں کی منگاں۔ جان نکلی تے مردہ بنے او، اج کوئی ہتھ نہیں لاؤندا ڈردا۔ اک پل تینوں رہن نہ دیندے، مان کریں جس گھر دا۔ سکھی دکھی ایہدی گل دکھیا سندے، تے سکھیے نوں کی خبراں ویر جنہاں دے موت نے مارے، تے او تک تک روندے اے قبراں۔ ماں مرے تے او ٹٹ جان سانجھاں، اتے باپ مرے گھر ویلا۔ او ویر مرن او محمد بخشا، تے اجڑ جاندا جے اے میلہ۔ ویر مرن محمد بخشا، تے اجڑ جاندا جے میلہ۔ او بھائی بھائیاں دے دردی۔ ہائے۔ بھائی بھائیاں دے دردی ہوندے، بھائی بھائیاں دے درد ونڈاؤندے، تے بھائی بھائیاں دیاں باہواں پیو سراں دے۔ کملو تاج محمد تے ماواں ٹھنڈیاں ٹھنڈیاں چھاواں۔ او سب سئیاں رل پان نوں آئیاں، آئیاں، آئیاں۔ آپاں سب سئیاں پانی نوں آئیاں، پانی کی چیز اے؟ او بیلیو، عمل نے ساڈے نیک ہی عمل پانی نے، تے سب سئیاں او رل پانی نوں آئیاں، تے کوئی کوئی مڑسی بھر کے۔ تے جنہاں نے بھر کے، بھر کے، او یارو سر اتے دھرے آ، تے او پیر دھرن جر جر کے۔ بسم اللہ۔ جنہاں نے، جنہاں نے، ہائے ہائے، او جنہاں نے بھر کے، او یارو سر اتے دھرے آ، تے او پیر دھرن جر جر کے۔ تے لے آ یار حوالے رب دے، ہن مل لے جاندی واری۔ اس ملنے نوں توں یاد کریں گا، روویں گا عمراں ساری۔ لیوو یار حوالے رب دے تے راضی رکھے رب تینوں۔ دو پیسے دا کاغذ لے کے تے خط لکھ دیویں مینوں۔